بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل آمنت بالله صدق الله العظيم ہن اپراں دا کچھ حال سنا اپنے بھائیاں تائیں کیویں ہلاک کیتا رب اسنو دتیاں سخت سزائیں بیت اللہ دی عزت سن سن اسنو غصہ آیا نقلی کعبہ یمن دے اندر اس نے ایک بنایا دل وچ سوچیا میں ہن جا کے اصلی کعبہ ٹھاواں دل وچ سوچیا میں ہن جا کے اصلی کعبہ ٹھاواں پھر آون گئے لوکی ایتھے میں بھی عزتاں پاواں پھر کعبہ ٹھاون کارن اس نے کیتی جلد تیاری 20,000 ہے فوج اس دی ہاتھی بندیاں ساری فوجی آکھڑ دیر نہ لائیے جھٹ پٹ کعبہ ٹھائیے حکم تیرا سر متھے اتے اپنا زور بکھائیے پھر ہاتھیاں نو جد ٹورن لگے ہاتھی ٹردا نہ کوئی مشکل بن گئی فوجیاں تائیں مرضی رب دی ہوئی او چڑیاں کولوں باز مراوے او
چڑیاں کولو باز مراوے تے کیڑی کولو ہاتھی جو چاہے کرے کراوے مر گئے ابرے ساتھی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الہدا امام کائنات امام اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے ہوں میرے دوستوں بھائیوں بزرگوں قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بھی حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ دروں نکال کے اپنے پاک اور مقدس کا اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ ساڑیاں کمیاں کوتاہیاں دور فرما کے سانو نیک اعمال کرن دی توفیق نصیب فرمائے نبی رحمت صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرماندے نے اے میرے محبوب پیغمبر کیا تسی ابرا کافر دا اور انہاں پریدیاں دا حال نہیں سنیا انہاں لوگاں دے کولو کہ انہاں دے نال اللہ تعالیٰ نے کس طرح دے نال انہاں نو اللہ نے تباہ و برباد فرمایا جو ارادہ لے کے آیا بیت اللہ مکرام دا توجہ کرنا غور کرنا میرے پیغمبر تو پہلا دے حالات بیت اللہ دے یہ جڑا ابرا کافر ہے نا یہ حبشی جڑا نجاشی جڑا بادشاہ ہے او دے ماتحت کمانڈر ہے اور دوسرا کمانڈر ہے اربات یہ دو کمانڈر نجاشی بادشاہ دے سن گویا انج بھی یمن دے اندر نصرانی مسلمان سن محبوب تو پہلا نصرانی مسلمان یمن دے اندر تے یہ تھے ایک مشرق بادشاہ سی اس بادشاہ نے آکے حملہ کیتا یمن تے یمن تے آکے 20,000 تو زیادہ نصرانی مسلمان سن جنہوں نے قتل کیتا شہید کیتا اور پھر انہیں اپنی حکومت جمائی یمن دے اندر بعض عورتاں بچے بزرگ یہ دی قید اندر آ گئے بول نہیں سکتے کچھ کر نہیں سکتے ایک آدمی دوڑ دیاں شاہ روم دے کول پہنچیا انہوں شکایت کی تھی کہ اس طرح ساڑھے تے ظلم ہو رہے ہیں مسلمانہ تے شاہ روم نے نجاشی بادشاہ والے پیغام دیتا کہ یمن تے چڑھائی کرو فوج بھیجو اس بندے دے نام اور یمن نو دوبارہ واپس لے آ جائے توجہ کرنا غور کرنا میری دلی دعا ہے جو کچھ میں بیان کرا تسا احباب سماعت فرماؤ اللہ پاک میرے سمیت اسا ساریاں نو عمل دی توفیق نصیب فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینار محبت کرنے والے دیوانیاں قرآنیاں توجہ کرنا مالک کائنات فرمان دینے الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی فتحہ بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا دوانو ہاتھی والے اپنے حالات معلوم
طرح ہلاک فرمایا، کس طرح تباہ و برباد فرمایا. توجہ کرنا، غور کرنا. اس طرح گویا کہ یمن دے اندر نصرانی لوگ، کلمہ پڑھنے والے، اللہ تعالیٰ دے سامنے جھکن والے، انہاں دے ذو نواز بادشاہ نے، اے مشرک بادشاہ نے انہیں آ کے حملہ کر دیتا یمن دے اندر. یمن دے مسلمان جو 20,000 تو زیادہ تعداد ہے، انہاں پہ حملہ کر کے انہاں نو جناب نہ شہید کر دیتا وے. ایک بچن والا دوڑ دیا شاہ روم دے کول پہنچیا. انہیں آکیا روم دیا بادشاہ اسی ہلاک ہو گئے، اسی تباہ و برباد ہو گئے، ساڑھے نوجوان ختم ہو چکے نے، اور ساڑھے تے جڑا حملہ کرنے والا بادشاہ ذو نواز ہے انہیں ساڑیاں عورتاں دے، ساڑھے بچیاں دے، ساڑھے بزرگاں دے انہیں اپنا جناب نہ حکومت جما لئیے. زمیناں دے بھی قبضے ہو چکے نے، مکانات دے بھی قبضے ہو چکے نے، علاقے دے بھی قبضے ہو چکے نے. اگر ہو سکے تے ساڑھی مدد کی جائے. شاہ روم نے پیغام بھیجیا وے حبشہ دے بادشاہ وال، آکیا حبشہ قریب یمن دو، لہذا حبشہ دے بادشاہ نو پیغام دیتا انج کرنا اس بندے دے نال فوجاں چڑھا دے اور یمن دے بادشاہ نو ختم کر دیتا جائے. دوبارہ حکومت نصرانیہ دی جائے، نصرانیہ دی حکومت دوبارہ آ جائے گی. یہ جی کر کے پیغام دیتا گیا. جدو پیغام پہنچیا جناب نہ حبشہ دے بادشاہ دے گول انہیں دو کمانڈر نو بلایا. ایک دا نام ارباب دے، دوسرا دا نام دوسرا دا نام ابرا دے. ابرا نو بلایا تے ارباب نو بلایا. دونوں کمانڈر نو فوجاں دتیاں نے، سارے حالات تو آگاہ کر دیتا وے. یہ دونوں فوجاں چڑھائی کر دیاں نے، یہ دونوں کمانڈر چڑھائی کر دے یمن دے. جو یمن دے چڑھائی کی دیئے اس بادشاہ نو بھی شکست دے چھڑی، یہ دیاں فوجاں بھی ختم کر دیاں. دوبارہ حکومت آ گئی ہے، لیکن یہ دے قبضہ حبشہ دے بادشاہ دا ہو گیا. جنہیں بھیجیا وے ابرا تے اربات نو، اربا تے جناب نہ اربات تے ابرا کافر، انہاں دونوں دی حکومت آ گئی ہے. جدو یمن دے اندر دونوں دی حکومت آ گئی ہے، حکومت چل دیاں اجے 2-3 سال ہی گزرے نے، آپس اندر اختلاف ہو گیا. آپ دیکھ دیو نا دنیا دے اندر بھی جتنے ملک نے، کوئی ایسا ملک نہیں ہے جس ملک دے 2 بادشاہ ہوئے، کوئی ایسا ملک نہیں ہے جس ملک دے ایک وقت اندر 2 وزیر اعظم ہوئے، کوئی ایسا ملک نہیں ہے جس ملک دے اندر ایک وقت اندر 2 وزیر اعلیٰ ہوئے. وجہ کیا ہے؟ دونوں کا اختلاف ہوئے گا. ایک کہے گا میں انج کرنا ہے، دوسرا کہے گا میں انج کرنا ہے. ایک ملک واسطے ایک بادشاہ پسند کرتے ہو، اپنی ذات واسطے در خدا کیوں پسند کرتے ہو؟ ایک ملک واسطے ایک بادشاہ پسند کرتے ہو. 2 بادشاہ نہیں ہونے چاہیے. اگر بیٹی آئی دا ایک بادشاہ ہوئے، صدر ہوئے، دوسرا بادشاہ نون لیگ دا ہوئے، اختلاف ہو جائے گا. ایک کرے گا میں فلاں علاقے نو گرانٹ دینی ہے، دوسرا کہے گا میں فلاں علاقے نو گرانٹ دینی ہے. لہذا ایک بادشاہ ٹھیک ہے. اسی وجہ تو اللہ فرماتے ہیں اگر 2 خدا ہوندے، ایک کہنا میں بارش پانی ہے، دوسرا کہنا آج بارش نہیں پانی. ایک کہنا فلاں نو پتر دینا ہے، دوسرا کہنا نہیں دھی دینی ہے. ایک کہنا فلاں نو امیر کرنا ہے، دوسرا کہنا نہیں غریب کرنا ہے. اگر 2 خدا ہوندے تے زمین و آسمان دا نظام تباہ ہو جاتا. ایک کو خدا ہے، ایک کو حاجت روا ہے، ایک کو مشکل کشا ہے. جتنے 2 بادشاہ قومن دے رزلٹ کی نکل دے. اے یمن اندر 2 بادشاہ نے، ایک دا نام ارباب ہے، ایک دا نام ابراب ہے. یہ جدو چند سال ہی گزرے گے، ایک اپنی مرضی کرنا چاہتا ہے، دوسرا اپنی مرضی کرنا چاہتا ہے. اختلاف بڑھتے ہیں بعد جنگ تک چلی گئی ہے. ایک آخد ہے میں بادشاہ ہوں، دوسرا آخد ہے میں تینوں نہیں منتا، دوجا میں تینوں نہیں منتا. اس لیے جلال نے آکھے قل هو اللہ احد، وہ پوری کائنات دا بادشاہ ایک ہے، کلا ہے. اگر 2 دے دونوں وچ بھی اختلاف ہوندا ہے، ایک آخدا میں خدا ہاں، دوجا آخدا سبحان اللہ. میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. یہ دونوں بادشاہاں دے درمیان اندر، دونوں بادشاہاں دے درمیان اندر اختلاف ہو گیا. اختلاف بڑھدیاں
پڑھتے ہیں ملک دے حالات اتنے خراب ہو چکے نے 50% لوگ ایک سائڈ دے 50% لوگ دوسری سائڈ دے آپس اندر جنگ شروع ہو گئی ہے تلواراں اٹھا لیا گئیاں نے دن طے کر لیا گیا وے ابرا نے آکھیا فلاں دن جنگ کران گے ارباب نے آکھیا میں تیار ہوں اپنی اپنی فوجاں تیار کر لئیاں اپنی اپنے لشکر تیار کر لینے کیونکہ دو بادشاہ ایک دوسرے نو پسند نہیں کرتے جدو میدان اندر آگے میدان جنگ اندر آپس اندر لڑن واسطے تیار ہو گئے نے ابرا قریب آیا ارباب نے بلایا آکھیا اے ارباب یہ کیوں اپنی فوجاں بنانا چاہتے ہیں کیوں اپنا لگتوا کو برباد کرنا چاہتے ہیں ایج کرنا تو تے میں لڑ پینی ہوں تو تے میں جنگ کرنی ہوں جڑا ہلاک ہو گیا دوسرا جڑا بچ جائے گا حکومت دی ہوئے گی فوجاں ہو دیاں ہون گیاں علاقہ ہوتا ہوئے گا جدو آپس اندر لڑن لگے نے ادو ارباب نے آکھیا ابرا حملہ کر پہلے حملہ تو کرے گا ابرا نے آکھیا نہیں تو اپنا شوق پورا کر لو پہلے حملہ تو کر ارباب نے حملہ کیتا وے ابرا کافر دے سر اندر تلوار لگی ہے اے ساتھ دے اندر بھی گہری چوٹ آ گئی ہے چہرے تے بھی گہرا زخم آ گیا وے اے لب بھی کٹ دیتے گئے نے ایسے کر کے ابرا زمین تے گر گیا جدو ابرا زمین تے گریا وے ارباب دوسرا حملہ کرنے لگے ایدہ نوکر غلام دوڑ دیا آیا ابرا کافر دا غلام دوڑ دیا آیا انہی اچانک تلوار مار کے ارباب دا سر قلم کر دیتا وے جدو ارباب دا سر قلم کر دیتا وے ارباب ختم ہو گیا ابرا دا علاج شروع ہو گیا وے چند دنوں دے بعد ابرا کافر بھی بچ گیا جدو ابرا کافر بچ گیا یمن دیاں فوجاں بھی دے ماتحت ہو گئیاں یمن دا علاقہ بھی دے زیر تحت ہو گیا یمن دے لوگ بھی انہوں بادشاہ بنن لگے بڑا بہادر ہے بڑا دلیر ہے یہ ہوئی خبر حبشہ دے اندر پہنچی ہے جدو حبشہ دے بادشاہ نو پتہ چلے آوے انہوں بہت زیادہ غصہ آیا انہیں لیٹر لکھے آوے انہیں آکھیا دونوں بندے میں بھیجے سن میری فوج دے کمانڈر سن اگر حالات خراب ہو گئے سن انہوں نے چاہیے سی پہلے مینوں آگاہ کر دے انہوں مینوں نہیں دسیا آپس کے اندر جنگ شروع کر دی دیئے اور جناب ارباب مر گیا وے ابرا بچ گیا وے انہیں لیٹر لکھیا ابرا کافر دی طرف یہ لیٹر آیا تے ابرا نے کھولیا یہ تے لکھیا وے اے ابرا مینوں تیرے حالات دا پتہ چلے آوے تو ارباب کمانڈر نو ختم کر دیتے یہ سر قلم کر دیتا وے تو یمن دے حکمرانی شروع کر دی دیئے میرا انتظار کر میں بہت جلدی آواں گا بہت بڑی فوج لے کے آواں گا میں تیری فوج دا تیس نیس کر دیاں گا میں تیرا سر قلم کر کے اے تیرے سر دیاں زلفاں یمن دی مٹی اندر ملا دیاں گا مینوں اللہ دی قسم ہے میں تیرا سر قلم کراں گا مینوں اللہ دی قسم ہے میں تیریاں زلفاں یمن دی مٹی دی اندر یمن دی خاک اندر ملا دیاں گا جدو ابرا نے لیٹر پڑھیا وے ابرا کافر ڈر گیا انہیں دوبارہ لیٹر لکھے آوے انہیں آکھیا بادشاہ میرے کو غلطی ہو گئی ہے میرے کو گناہ ہو گیا وے اگر چاہو تے سزا دے دے وہ بہتر ہے مینوں معافی دے دے وہ یہ بدلے اندر میں تواڈے نال بہت زیادہ وفا کراں گا بہت زیادہ پیار کراں گا ایک تھیلی لئیے اس تھیلی دے اندر یمن دی مٹی پا دی اپنی زلفاں دے بال کٹے نے یہ زلفاں دے بال کٹ کے اس مٹی اندر ملا دیندے نے نال تحفے دے دینے لیٹر کیا وے حبشہ دے بادشاہ تو قسم اٹھائی سی میں ضرور حبشہ دے اندر آواں گا میں تیرا سر قلم کراں گا میں تیرے سر دیاں زلفاں مٹی دے اندر ملا دیاں گا یہ دنوں آن دی لوڑ نہیں ہے میں آپ ہی اپنے بال کٹ لینے میں آپ ہی یمن دی مٹی اٹھا لئیے یہ دے اندر میں اپنے بال چھوڑ دیتے نے میں خود ہی اپنے سر اندر مٹی پا لئیے ارادہ تو انہوں جنگ دی لوڑ یہ تو پتا چلتا ہے بھی بندہ بڑا چلاک سی بڑا ہوشیار بندہ سی انہیں آگے بادشاہ نے جو قسم چکی ہے تیری قسم پوری کی ہوئے گی انہیں جب اپنی قسم پوری کر دی انہیں لیٹر لے کے بادشاہ تیری قسم پوری ہو گئی تو قسم چکی سی میرے سر دے وال یمن دی مٹی چ ملائے گا کہ میں آپ ہی یمن دی مٹی بھی بھیج رہا ہاں تے اپنے سر دے وال بھی دے وچ ملا کے بھیج رہا ہاں تاکہ تہاڈا غصہ ٹھنڈا ہو جائے بادشاہ نے جو لیٹر پڑھیا تے نال نوٹو ویکھے نوٹو آ پیسے جڑے نا بڑیاں دا موڈ بدل دیندے نے تسی جاؤ نا تھانے چ کوئی بندہ پڑھیا جائے تے تھانے جو تھوڑی گل ہی نہیں سنتے بالکل بھی تسی آکھو جی میں فلاں ڈی سی دا پتر ہاں میں فلاں دا بیٹا میرا فلاں تعلق ہے نا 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 وہ کہن گے جڑا بندہ پڑھے انہوں تے سزائے موت ہونی ہے تے چھپنا ہی نہیں انہیں تے اے بھی کیتے
عجائب جڑا نہیں کیتا وہ بھی کہیں گے کوئی انج ڈران کے بھی سننے والا پہلے جو کوشش کرتا ہے میں ہی ہوئی جی نس جاواں یہ تو مینوں ہی یہ محبت کے جنر نہ بات آپ دوجا حوالات چ نہ پا دیں تے جے انج نہیں تے پھر انہوں ٹھنڈیا کرن دا طریقہ ہوتا ہے بھی انہاں دی قریبی کیڑا سپاہی ہے جڑا قریبی انہوں دی مٹھ وچ بابا کہہ دیا اعظم پڑھا دے اے بابے نو کنے سال ہو گئے کنیاں صدیاں بابے نو کنے سال ہو گئے نے فوت ہویا تے اج بھی بابے دا روح ہے صرف انڈیا دے نہیں انگریزاں دے نہیں ساڈے مسلمان دے تھانیاں تے کچہریاں جی او دا روح ہے ساڈی نہیں منی ساڈے پیو دادے دیاں بڑیاں سفارشاں نہیں بابا جی پڑھایا لاؤ جی جناب مہربانی کرو انہاں کہا شام نو ہی آ جائے گا کہ وہ سزائے موت والا کھاتا ہی ختم ہو گیا بڑی پاور ہے تے یہ جڑا ابراسینے نے بہت نوٹ بھیجے تحفے بھیجے تے جدوں نجاشی نے دیکھا خوش ہو گئے واہ جی کیا بات ہے نہیں یہ اپنا ہی بندہ ہے یہ اپن سارے بھی کرتے ہیں نا پھر اگے ایسے جنوان نے جناب یہ اپنا ہی بندہ ہے انہوں بھی سمجھ آ جاتی یہ اپنا نہیں یہ کہہ دیا تو بندہ ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پرانیاں توجہ کرنا ابرا کافر نے لیٹر لکھیا بادشاہ وا تسی فلاں تاریخ نو آنے تواڈے آن تو پہلا تواڈا بہترین مجسمہ میں یمن دے اندر لگا دیواں گا ایسا مجسمہ ہوئے گا لوگ دی پوجا کرن گے ابرا کافر نے انج کر کے نجاشی بادشاہ نو خوش کیتا تے بادشاہ نو خوش کیتا وے انہیں یمن دے اندر ایک بیت اللہ دی طرح گھر بنایا جویں بیت اللہ دے ایویں گھر بنایا یہ دیتے جناب نا اس بادشاہ دی شکل بنا کے او دا بت بنا کے کھڑا کر دیتا وے لوکاں نو آکھیا بیت اللہ نہ جایا کرو حج کرنا تے تھے کرو عمرہ کرنا تے تھے کرو مگر کسی نے دی گل نہ منی کوئی بندہ بھی دی اکھ نہ لگیا بڑا غصہ آیا وے ایک رات انج ہویا کوئی دو بندے آئے ایک بندہ آیا آ کے جڑا انہیں بیت اللہ دے مقابلے اندر گھر بنایا سی بیت اللہ دے مقابلے اندر کعبہ بنایا سی بیت اللہ دے مقابلے دے اندر عبادت گاہ بنائی سی ایک بندہ آگے تے پیشاب کر کے چلا گیا جدو صبح ہوئی انہوں پتہ چلے آوے انہوں بہت زیادہ غصہ آیا انہیں آکے شاید قریشی آ گئے نے یہ جدا کام قریشی کر سکتے نے کیونکہ میں بیت اللہ دے مقابلے اندر گھر بنایا سی یہ دی تسلیم کرنے واسطے یہ دی بے حرمتی کرنے واسطے کی جاوے لہذا میں انج کی نہیں جانا میں انج کراں گا بہت بڑا لشکر لے کے جاواں گا جڑا بیت اللہ دے بیت اللہ مکہ مکرمہ دے اندر اس بیت اللہ نو گرا دیاں گا مکے شہر نو تہس نہس کر دیاں گا تاکہ زمیناں میرے گھر دی بے حرمتی کیتی ہے ایویں میں رب دے گھر دا بھی نام و نشان ختم کر دیواں انہیں پیغام دیندا وے فوجاں تیار ہو گئیاں نے جدوں فوجاں تیار ہو گئیاں نے ادھر راستے دے اندر مسلماناں نو پتہ چلیا نصرانیاں نو پتہ چلیا وے ابراہیمیاں نو پتہ چلیا آ رہیا وے ابرا کافر بیت اللہ گرانے واسطے راستے اندر بڑیاں بڑیاں فوجاں دا مقابلہ ہویا بڑے بڑے دستیاں دا مقابلہ ہویا وے مگر ابرا کافر 20,000 دی فوج لے کے آ رہے ہیں 20,000 دی فوج لے کے آ رہے ہیں انہیں بڑے بڑے مسلماناں دا قتل عام کیتا وے انہاں دے مال نو لٹ لیا مال غنیمت جمع کر لیا چلدیاں جدوں بیت اللہ دے قریب آیا انہیں اپنے ڈیرے لگا لے نے تے جڑے جناب نا مکے دے لوگ سن انہاں دے جتنی بھی جانور چراگاہ دے اندر سن انہاں جانوراں نو بھی پکڑ لیا انہاں جانوراں نو بھی پکڑ لیا وے انہاں جانوراں نو بھی لٹ لیا مکے اندر خبر پہنچی ہے ابرا کافر دا لشکر قریب آ چکے آوے ساڈے جانور بھی انہیں اپنے قبضے اندر لے لے نے اور ابرا کافر نے پیغام دیتا مکہ مکرمہ دے اندر مکے دے اندر کون سردار ہے پتہ کیتا جائے پتہ چلیا مکے دے اندر عبد المطلب سردار ہے آکھیا عبد المطلب نو بلایا جاوے جدوں عبد المطلب نو بلایا گیا آکھیا اے عبد المطلب پہلے تے ابرا بیٹھا سی تخت دے اوپر جدوں عبد المطلب آیا وے انہاں رو بھی اتنا دراز قد لال سرخ چہرہ وے بڑا خوبصورت تے بڑے روب والی شکل ہے جدوں انی ابرا نے ویکھیا ڈر گیا خوف دل اندر پیدا ہو گیا اتنا کٹھیل جوان سردار ہے یہ لوگ کتنے جوان ہون گے ادیاں فوجاں کنیاں طاقتور ہون گیاں یہ نام تے تمیز نال گل کرنا پے گی لہذا ابرا کافر تخت اترے آوے اج دسترخوان لگایا یہ تے فروٹ وغیرہ رکھ دی نے کھانا لگا دیتا وے ایک طرف عبد المطلب بیٹھ گیا ایک طرف ابرا کافر بیٹھ گیا آکھیا نہیں یہ بندہ سردار تو مکہ دا سردار ہے میرے نال ڈیل کرنا میں بیت اللہ گران آیا ہوں دس تو اگر تیرا کوئی مطالبہ ہے تے کر لو ورنہ میں بیت اللہ گرا دینا وے عبد المطلب تھوڑی دیر انتظار کرتا رہا انتظار کرن
دے بعد بولیا آکھیا میرا مطالبہ اے وے میرے 200 اٹھ تو پکڑ لینے چراغا دے درو میرے اٹھ واپس کر دے میرے اٹھ واپس کر دے ابرا کافر نو بڑا غصہ آیا انہی آکھیا اے عبد المطلب میں تے تینوں بڑا سیاںا سمجھدا سا میں تے تینوں بڑا جناب دا عقل مند سمجھدا سا جدوں تو آیا نے تیرا روب میرے تے انج چھا گیا میں اپنا تخت چھڑ کے تیرے نال دسترخوان تے بیٹھ گیا حالانکہ میں اج تک کسی نال دسترخوان تے نہیں بیٹھا لیکن جدوں تو بولے آویں تیرا ڈر ہی سارا میرے اندروں ختم ہو گیا ہے مینوں لگدا ہے کہ اتنا عقل مند بندہ نہیں ہے اتنا باشعور بندہ نہیں ہے جنوں رب دے گھر دی فکر نہیں ہے جنوں اپنی اٹھاں دی فکر ہے اپنے جانوراں دی فکر ہے حالانکہ جڑے مسلمان نے او تے بیت اللہ تو تن من دھن قربان کر دین گے لیکن بیت اللہ کرام نہیں دین گے اے میں سوچ کے آیا سا اے مالو متا دے دین گے مگر بیت اللہ تے آنچ نہیں آ دین گے اے عبد المطلب تو دی اپنے اٹھ پہ منگنا وے اے دا مطلب ہے میں بیت اللہ تے حملہ کر دیواں انہیں آکھیا جی میں اٹھ اس وجہ تو پہ منگنا وا میں بیت اللہ دا مالک نہیں ہاں میں بیت اللہ دا مالک نہیں ہاں میں تے اٹھاں دا مالک ہاں مینوں میرے اٹھ چاہیے نے میرے اٹھ واپس کر دے تے کوئی بھی گھر والا اپنے گھر دی بے حرمتی نہیں ہون دیندا مینوں میرے اٹھ چاہیے نے تو جانے تے بیت اللہ جانے تو جانے تے بیت اللہ کا خدا جانے میں تینوں روکاں گا نہیں ابرا نے آکھیا پھر سن لا میرا ارادہ بچے قتل کرن دا نہیں ہے میرا ارادہ عورتاں نوں قیدی بنان دا نہیں ہے میرا ارادہ بزرگاں تے تلواراں چلان دا نہیں ہے میرا ارادہ تیرے جناب نال تیرے قبیلے دے جواناں نوں ضائع کرن دا نہیں ہے میرا ارادہ صرف بیت اللہ نوں گراں دا دے لہذا میں 4 بڑے زنجیر لے کے آیا ہاں اور انہاں زنجیراں نوں بیت اللہ دی دیواراں دے نال باندھاں گا اور پھر انہاں زنجیراں نوں اپنے ہاتھیاں دے نال باندھیاں گا ہاتھیاں نوں ٹوراں گا بیت اللہ دی دیواراں انج کر کے ٹوٹ کے زمین تے گر جان گیاں تے بیت اللہ تو میں گرا کے واپس چلا جاواں گا میں تواڈے جناب دا مال دا بھی نقصان نہیں کردا میں تواڈیاں جاناں دا بھی نقصان نہیں کردا اپنی جاناں بچا کے مکہ شہر چھڑ کے چلے جاؤ عبد المطلب نے آکھیا ٹھیک ہے شرط او ہوئی ہے میرے اٹھ واپس کر دے میرے اٹھ یار کیسا بندہ ٹکریا میں کہہ رہا میں بیت اللہ گرانا ہے تو کہہ رہے میرے اٹھ واپس کر میرا سوال ہو رہے تیرا جواب عبد المطلب نے آکھیا میں اٹھا دا مالک ہاں بیت اللہ دا مالک جڑا مالک ہے وہ آپے تے نال کر لے گا مینوں فکر دی کیڑی لوڑ ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانی قرآن توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے والے اینج کر کے میرے محبوب پیغمبر دے دادا عبد المطلب نو اٹھ حوالے کر دیتے گئے نے اے اپنی اٹھ لے کے چلا جاؤ عبد المطلب نے اٹھ لے نے چلدیاں بیت اللہ دے اندر آ گیا مکے دے لوگ انتظار کر رہے سن بچے تے جوان بزرگ انتظار کر رہے سن ساڈا سردار گیا وے کوئی نہ کوئی معاملہ حل ہو جائے گا کوئی نہ کوئی مسئلہ حل ہو جائے گا جدو عبد المطلب واپس آیا انہوں نے آکھیا اے عبد المطلب اپنے اٹھ لے کے واپس آ گیا میں یہ دا مطلب صلح ہو گئی ہے اور ابرا واپس چلا جائے گا عبد المطلب نے آکھیا نہیں ابرا واپس نہیں جائے گا ابرا بیت اللہ گرا کے جائے گا مکے دے مرد بھی رون لگ گئے عورتاں بھی رون لگ گئی بچیاں دی اکھیں جانچو آ گئے نے ابرا کا فتشی مقابلہ نہیں کر سکتے اتنے جوان بھی ساڑے کول کوئی نہیں اتنے تیر بھی ساڑے کول کوئی نہیں اتنی تلواراں بھی ساڑے کول کوئی نہیں اسی ابرا کافر دا مقابلہ کر سکیے عبد المطلب نے آکھیا روندے کیوں ابے بیت اللہ گر جائے گا آکھیا نہیں بیت اللہ نہیں گرے گا جویں اسی اپنے گھراں دی حفاظت دا ذمہ لے آوے اللہ سونے نے بھی اپنے گھر دی حفاظت دا ذمہ لے آوے رب جانے دیو دا گھر جانے انج کرو نا اگر اپنی جاناں بچانا چاہندے ہو اپنا مال و متا بچانا چاہندے ہو اے بیت اللہ چھڑ دے وہ تے پہاڑاں دی طرف نکل جاؤ انج لوگ دوڑ پے نے کوئی غارے ہرا دی طرف دوڑ پے نے کوئی غارے سو دی طرف دوڑ پے نے پہاڑاں دی طرف لوگ دوڑ پے نے اپنے بچے نال لے نے عورتاں نال لیاں نے بزرگ نال لے نے
اپنا سونا چاندی زیورات نہ لینے اج کر کے جناب اپنے جانور نہ لینے اے بیت اللہ چھڑ کے جا رہے نے ادھر بیت اللہ چھڑ کے نالے لوگ روئی جا رہے نے نالے بیت اللہ جیسی عظیم جگہ چھڑ کے جا رہے نے ادھر ابرا کا فری مندر دیکھ رہے آوے بڑا مسکرائی جا رہے ہیں اج بیت اللہ خالی ہو جائے گا اج لڑن دی لوڑ نہیں پے گی اج جھگڑن دی لوڑ نہیں پے گی میری فوج بھی بچ جائے گی میرے ہاتھی بھی بچ جان گے میرا سامان بھی بچ جائے گا بیت اللہ بھی آسانی نال گر جائے گا جدوں سارے لوگ بیت اللہ چھوڑ کے جا رہے نے اج کر کے عبد المطلب نے مکے تے جڑے سب تو بزرگ لوگ سن زیادہ عمر دے لوگ سن انہاں بزرگاں نو اپنے نال لے لیا چلدیاں بیت اللہ دے اندر آ گئے نے بیت اللہ دیاں صفائیاں کیتیاں نے خانہ کعبہ دی صفائی کر کے جدوں بیت اللہ دے اندر پاگل جان لگے حجر اسود دا بوسا کر کے واپس جان لگے نے اج کر کے بیت اللہ دے دروازے تے پہنچے نے دروازے تے پہنچ کے اج کنڈی کھڑکائی کنڈی تے کنڈی کھڑکا کے آکھیا بیت اللہ دے مالکا ابرا کافر آ رہے ابرا کافر تیرے گھر تے حملہ کر دے گا تیرے گھروں گران دا ارادہ کر رہے آوے سونے مالکا کوئی بندہ بھی اپنے گھروں اجڑن نہیں دیندا کسے دا گھر بھی اجڑ جائے تے اودے کول برداشت نہیں ہوندا کسے دا گھر بھی کوئی گرانا چاہے تے کوئی گران نہیں دیندا تے دنیا والے ایک پاسے سونی عربا تو ایک پاسے اج تیرا گھر بیت اللہ گر جائے گا ابرا کافر دی بہت بڑی فوج ہے بہت بڑا لشکر ہے اج قریب بیت اللہ تے حملہ کرنے والے بیت اللہ تے مالکا اسی لڑ نہیں سکدے اسی مقابلہ نہیں کر سکتے اسی ایدی فوج نو روک نہیں سکتے اگر مقابلہ کرنا بھی چاہیے تے ختم ہو جاواں گے لہذا اسی تے جا رہے ہیں اپنا مال بھی لے کے جا رہے ہیں اپنے بچے بھی لے کے جا رہے ہیں اپنی عورتاں بھی لے کے جا رہے ہیں اپنے بزرگ بھی لے کے جا رہے ہیں بیت اللہ تے مالکا تو جانے تے تیرا گھر جانے تو جانے تے تیرا گھر جانے اللہ بیت اللہ دی حفاظت فرما اللہ بیت اللہ دی حفاظت فرما اج 3 مرتبہ جملے دہرائے نے بیت اللہ دا دروازہ بند کر دیتا دروازہ بند کر کے عبد المطلب دی سسکیاں بج گئیاں نے اے بزرگ زاروں کی نال ہوئی جا رہے نے نالے چلتے جا رہے نے نالے کہتے نے مالکا اگر ابرا بھی حملہ کر دیتا اگر اج بیت اللہ گر گیا دین ابراہیمی تے عمل کون کرے گا ابراہیم دے دین کی عمل کون کرے گا پھر تے طواف کون کرے گا پھر تے حج کون کرے گا پھر اپنے گناہاں دی معافیاں منگن کون آئے گا اگر تیرے گھر نو اج گرا دیتا گیا تے میرے مصطفیٰ نے فرمایا سفید بزرگ دی جناب بزرگ دی سفید داڑھی دا بھی رب حیا کر دے اے مکے دے بزرگ سارے رون لگ گئے ادھر بزرگ روئی جا رہے نے ادھر پہاڑاں دیاں غاراں دے اندر بچے روئی جا رہے نے عورتاں روئی جا رہی ہیں اللہ دے بیت اللہ نو گرا دیتا جائے گا مال کے کائنات تے سارا مندر ویکھ رہے نے ابراہیم نے اپنی ہاتھیاں نو تیار کیتا اپنی فوجاں نو تیار کیتا عیاشی کیتی شراباں پیتیاں اپنے نال لیان والیاں عورتاں نو نچایا پگڑے پائے تے جشن منایا اج بیت اللہ گر جائے گا جتے ساری دنیا آندی ہے شراب کباب کر کے اپنا سفر شروع کر لگا رہے آسمان تو آواز آئیے الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل آسمان تو ہے بھی آبادی اے میرے ابابیل اے میرے ابابیل اے میرے ابابیل پرندیاں نے آکھیا جی سونے ربا کی حکم ہے جی خالقہ مالکہ کی حکم ہے فرمایا ابابیلو آج میرے بندے تے بیت اللہ چھڑ کے چلے گئے نے مکہ مکرمہ چھڑ کے چلے گئے نے اور نہ سمجھی اسی ابرا دا مقابلہ نہیں کر سکتے ابابیلو تسی میری چھوٹی جی مخلوق دے آج ذمہ داری تواڈے تے بہت بڑی ہے مالکہ سی تیرے کس کام آئے اللہ سی تے تیری حقیر مخلوقہ ربا سونے ساڈے وہاں پہ آڈر کی ہوئے اللہ فرماتے نے ابرا کافر لشکر لے کے آئے 20,000 کا لشکر لے کے آیا میرے بیت اللہ نو گران واسطے میں رب نے فرشتیاں نو بھی حکم نہیں دیتا میں رب نے جنات نو بھی حکم نہیں دیتا میں رب نے اور مخلوق
لوگوں نے بھی حکم دے دیتا اگر سونا مالک چاہتا جنگلاں دے شیراں نو ادھر دوڑا دیندا اگر سونا مالک چاہتا درندیاں نو سپاں نو تے اژدہاں نو حکم دے چھڑدا اگر سونا مالک چاہتا آسمان تو جبرائیل میکائیل اسرائیل تے اسرافیل نو حکم دے دیندا اگر سونا رب چاہتا پہاڑاں دے فرشتیاں نو حکم دے چھڑدا اگر سونا رب چاہتا بستیاں اجاڑن والے فرشتیاں نو حکم دے دیندا لشکر ہلاک کرنے والے فرشتیاں نو حکم دے دیندا اگر رب چاہتا آسماناں تو پتھراں دی بارش برسا دیندا اگر رب چاہتا اتنی تیز آندھی بھیج دیندا اے لوگ آندھی اندر ہی تباہ و برباد ہو جاندے اگر سونا رب چاہتا آسماناں تو اللہ اگ دا عذاب نازل کر دیندا لیکن دنیا والیاں نو دسیا اے سارا منظر مکے والے ویکھ لے اسی جوان اسی بڑے اسی اشرف المخلوقات اسی ڈر گئے پر ابابیل نہیں کرے ابابیل نہیں کرے اللہ فرماتے نے وارسل علیہم طیر الابابیل اوے میرے ابابیلو جی سونیا کیا ڈرے فرمایا آج بھی میرا کام کر دے وہ ابرا کا بیت اللہ گران آ رہے آوے کہ تو انو بیت اللہ بچانے میں حکم جاری کر دیتے بیت اللہ بچانے میں حکم جاری کیتے اللہ سونیا اسی چھوٹیاں چھوٹیاں چڑیاں اسی چھوٹیاں چھوٹیاں تیریاں مخلوقاں بیت اللہ نو کی بھی بچاواں گے اپنا نو کی بھی ہلاک کران گے اللہ فرماتے نے تین کینکر اٹھا لو ایک کینکر چونچ اندر دو کینکر اپنی دنیا پجیاں دے اندر تین کینکر اٹھا لو کینکر سٹنا تہاڈا کام ہے ایٹم بم بنانا میں رب دا کام ہے ابرا کہہ رہے ہیں آج میں بچ جانا ہے آج تیرے کو راستہ ہی صاف ہو گیا ہے آج تے میں جانا ہی ہے بیت اللہ گرا کے واپس ٹر جانا ہے تے پوری دنیا تے قیامت تک لوگ یاد کریں گے وہ بیت اللہ جنوں رب دا گھر آکھدے سن تے ابرا نہیں گرا دیتا سی تے دے گران دے نال لوگ دی ول توجہ ہٹا کے جڑا میں یمن وچ گھر بنایا وہ دا طواف کرنا شروع کر دیں گے لوگاں دے میرا روب داری ہو جائے گا کہ اس گھر دا روب داری ہو جائے پر انہوں پتہ نہیں جدو رب کام لین دے آوے تے ابابیل کول بھی ہے اسی تے انسان جدو رب کام لین دے آوے تے چھوٹیاں چھوٹیاں چڑیاں دی کی حیثیت کہ وہ انسان ویکھ لے کہ وہ انساناں دیاں بستیاں تو دور بصیرہ کر دیاں انساناں دیاں بستیاں تو دور بصیرہ اتنا ڈر ہے لیکن جدو رب دا حکم آ جائے تے پھر ابابیلاں تے کینکر بھی ایٹم بم بن جاندے نے کہ رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراقت دے کوئی رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراقت دے رب عاجز دے بے کس دی بھی سن ہر جاتے دعا سکدے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراقت دے جدو رب نے خود ازمایا گا کہ صبر خلیل دکھایا گا جدو رب نے خود ازمایا گا کہ صبر خلیل دکھایا گا انہیں اگ نو کر گلزار دیتا یہ بچاوے تے آپ بچا سکدے انہیں اگ نو کر گلزار دیتا یہ بچاوے تے آپ بچا سکدے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراقت دے نمرود لعین دے نال بیتی کہ لنگڑے مچھر کمال کی تھی نمرود نے بھی آگے ابراہیم اپنے رب نو آکھ میرے نال جنگ کر لوے تے اللہ تعالی نے جنگ کرن واسطے مچھراں نو بھیج دتا اے اودوں دے بھیجے نے ہن بھی سکھ نال سون دیندے نمرود لعین دے نال بیتی کہ لنگڑے مچھر کمال کی او دا سر اپنا تے جُتی اپنی ہتھی اپنے آپ مراقت
ہتھی اپنے آپ مراکت دے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اور ابرا کافر تیار ہے اپنی سپاہیوں نو فوجیوں نو تیار کر لے آوے شراب کباب دی محفل ساری رات کرتا رہیا ساری رات کرتا رہیا تے فوجیاں نے آکھیا وے ابرا رات دے اندھیرے اندر بیت اللہ تے حملہ کر دینے آؤ انہیں آکھیا نہیں رات دے اندھیرے اندر حملہ نہیں کرنا راستہ صاف ہے اپنے نال کسی نے مقابلہ نہیں کرنا رات کو حملہ کرنا رات کو حملہ کرنا تے بزدلاں دا کام ہے میں بزدل نہیں ہوں میں تے یمن دے بادشاہ نو جناب شکست دین والا ہوں میں تے یمن دے بادشاہ نو ختم کرنے والا ہوں اپنے مقابلے اندر جڑا بادشاہ آیا وہ دا بھی سار قلم کرنے والا ہوں میرے کسی میدان اندر شکست نہیں ہوئی بار بار بندہ جتدا جائے تے غرور بھی آ جاندا ہے تکبر بھی آ جاندا ہے پھر وہ کسی گل نو کچھ نہیں سمجھدا اچانک کیسا حملہ ہوندا ہے کہ بندے دی سوچ اندر بھی نہیں ہوندا وہم و گمان اندر بھی نہیں ہوندا بار بار جتن والے فٹ بال اندر کبڈی دی اندر کرکٹ دے اندر غرور تے تکبر نہ کریا کرو اپنے رب دا شکر ادا کریا کرو اے ابرا نے غرور تے تکبر کیتا میں ہر میدان اندر جتیا وا اینے میدان جت گیا وا اج کیویں ہار سکنا اج کیویں شکست ہو سکدی ہے اے جدوں جناب نا انج کر کے تیاریاں وڈیاں نے تے جدوں آ رہے سن بیت اللہ وال راستے دے اندر جدوں انہاں دے لوکاں نے حملہ کیتا اور ایک علاقے دے لوکاں نو قتل کر دیتا اس علاقے دے شفا سلام نہ قیدی بنا لیا سی ابرا کافر نے اس وجہ تو قیدی بنایا سی کیونکہ نو بیت اللہ دے راستے دا پتہ نہیں سی ہے اس بندے نو بیت اللہ دے راستے دا پتہ سی اور نو آکھیا تو سانو بیت اللہ دا راستہ دسے گا اور جدوں یہ بندہ قیدی دے نال جدوں بیت اللہ تے حملہ کر لگے نے یہ بندہ دوڑدے آیا سارے ہاتھی تیار نے بیت اللہ تے حملہ کرنے واسطے سارے فوجی تیار نے بیت اللہ تے حملہ کرنے واسطے یہ بندہ جنوں قیدی بنا کے لے آئے سن یہ دوڑدے آیا انہیں ہاتھی دا کان پکڑیا یہ کان نو دو تین دفعہ چنجوڑ کے دے کان اندر گل کیتی ہے آکھیا اے ہاتھی اج تیرے کولوں بیت اللہ گرام دا کام لیا جائے گا اے ہاتھی اج تیرے کولوں اللہ دا گھر گرام دا کام لیا جائے گا اے ہاتھی اج تو اس رب دے گھر تے حملہ کرن جا رہے ہیں جس رب نے تینوں پیدا کیتا ہے جس رب نے تینوں خوراک دی ہے جس رب نے تیرا جسم بنایا ہے جس رب نے تیرا وجود بنایا ہے پوری کائنات جدا ذکر کر دی ہے بہتر اے وے اپنے رب دے نافرمانی نہ کری اپنے مالک دی نافرمانی نہ کری اپنے رب نو ناراض نہ کری ہاتھی اگے نہ جائیں واپس چلا جائیں اگے نہ جائیں واپس چلا جائیں اتنی گل کہہ کے بندہ دوڑ پیا اے بھی پہاڑاں دی طرف چڑھ گیا ابرا کا فرمی آنکھی نو توڑے ہے کہ ہاتھی تڑن دی بجائے زمین دے بیٹھ گیا جدوں بڑا ہاتھی زمین دے بیٹھا اے نال دے ہاتھی بھی زمین دے بیٹھ گئے نے انہاں نو اٹھاندے نے مگر اٹھدے نہیں ماری جا رہے نے مگر اٹھدے نہیں ہائے ہائے جانور بھی اپنے رب دے اتنے فرما بردار نے جانور بھی اپنے اللہ دے اتنے تابعدار نے اے نوجوانوں جامعہ کلیم القرآن اندر آنے والے ہو میں تے تو اپنے اللہ دے کنے فرما بردار اسی اپنے رب دے کنے آنکھی رکھنے اسی کوئی ایسی جگہ نہیں جتھی اپنے رب دی نہ فرمانی نہ کیتی ہوئے کوئی ایسا میدان نہیں جتھی اپنے اللہ نو ناراض نہ کیتا ہوئے اس رب نے تے کیاں پاریاں دا قرآن مصطفیٰ دے سینے دے نازل کیتا دے سانو سمجھنا آئی کہ کس بندے نے کوئی بہت زیادہ سورتہ نہیں سنائیا بس کان اندر اتنا ہی آکے اے ہاتھی تیرا رب تیرے ناراض نہ ہو جائے اپنے رب نو ناراض نہ کر بیٹھی تے جانور نو بھی سمجھ آ گئی مینوں پیدا کرنے والا سونا رب ہے مینوں رزق دین والا سونا رب ہے مینوں جناب نہ کھلان پلان والا سونا رب ہے میری نسل کے چلان والا سونا رب ہے مگر ابن آدم نو سمجھ نہیں آئی کہ کھلان والا کون ہے پلان والا کون ہے اولاد دین والا کون ہے کرنی پتنی والا کون ہے ہاتھی جانور سی مگر سمجھ آ گئی اور ماری جا رہے نے مار مار کے زخمی کر دیتا مگر ہاتھی بیت اللہ پر نہیں چل رہے انہاں دا رخ یمن دی طرف کیتا ہاتھی اٹھ کے دوڑنا شروع ہو گئے انہاں دا جناب رخ مشرق دی طرف کیتا ہاتھی دوڑنا شروع ہو گئے
شمال و جنوب کی طرف کیتا ہاتھی دوڑنا شروع ہو گئے پھر انہاں دا رخ بیت اللہ وال کیتا جویں بیت اللہ وال رخ کیتا ہاتھی پھر زمین تے بیٹھ گئے نے بیت اللہ وال قدم نہیں اٹھاندے بیت اللہ وال قدم نہیں چکدے نظراں بھی چکائیاں نے تے ہاتھیاں دی اکھاں وچ آنسو بھی جاری نے اج کس کم واسطے اتنا سفر کرایا گیا ہے نالے روئی جا رہے نے انہاں زخماں دی وجہ تو انہاں دی مار مارن دی وجہ تو نالے بیت اللہ وال قدم نہیں چکدے اے تھوڑی ہی دیر گزری ہے ابراہیم نے آکھیا چلے کرو ہاتھیاں نوں ایتھے چھڈنے آ پیدل سفر شروع کرنے آ اج اتنی ہی بات آکھی سی کہ وارسلنا علیہم طیر الابابیل ترمیہم بحجارۃ من سجیل اتنی ہی بات آکھی سی اچانک بہت بڑا لشکر آئے بہت بڑا لشکر ہے انہاں دے کول رب دیاں تسبیحات دی آواز آ رہی ہے رب دیاں تسبیحات دی آواز اتنا بڑا لشکر سی حتیٰ کہ انہاں لشکر دے ایک بہت بڑے چھوڑ دی وجہ تو سورج دی روشنی بھی مدھم ہو گئی جتھے جتھے دنیا چوار گئی سی ابابیل آدھے ہائے ہائے آج پتہ نا بیت اللہ کوئی حملہ کرے کوئی باغی کوئی کافر کوئی انگریز کوئی یہودی کوئی بیت اللہ تے حملہ کرنے کی کوشش کرے تے پتہ چل جائے بیت اللہ تے حملہ ہو رہا ہے تے جتھے جتھے مسلماناں دے ملک ہے جواد پہنچ رہی ہے گھراں وچوں بچے بھی اٹھ کے تر پے گھراں وچوں بچے بھی تر پے نے بیت اللہ تے حملہ ہون دینا بیت اللہ دی بے حرمتی ہون دینی ابابیل بھی دنیا چ جتھے جتھے سن جویں پیغام ملیا دنیا تے بڑی دور اللہ نے سمندر لا کے رکھیا سی تے فوجاں لا کے بٹھائیاں سی کہ جدوں بھی روڈ پہ جب بندے روس جان یا نہ لڑ سکن تے میرے ابابیل دے ہون گے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانے پرانے توجہ کرنا ابابیل نے ابابیل لیکن انہوں کسی چیز کا پتہ نہیں ہے مگر حیران ہو گیا کہ آسمان سیاہ ہو گئے آسمان سیاہ ہو گیا اے چھوٹے چھوٹے پرندے کدھر آ رہے ہیں اچانک انہاں پرندیاں نے انج کر کے اپنی چونجاں کھول دتیاں اپنے پنجے کھول دیتے نے جدوں اپنے پنجے کھول دیتے تے ایٹم بم گرنا شروع ہو گئے ایٹم بم گرنا شروع ہو گئے اگر کسی دے سر اندر لگدا یہ جسم دے دو ٹکڑے ہو جاندے اگر کسی دے بازو تے لگدا یہ بازو کٹ کے زمین تے گر جاندا اگر کسی دے قدم تے لگدا یہ قدم کٹ کے زمین تے گر جاندا میں انج کہاں گا یہ جناب نہ انہاں پرندیاں دے کول ایک کینکر نہیں سن تلواراں سن جتھے وجدیاں سن جسم دے ٹکڑے کر دیندے سن اگر کسی دے ہاتھی دے وجدا ہاتھی بھی اوتھے زمین تے گر جاندا انج کر کے حملہ کیتا جدوں منہ دے وچوں کینکر چھٹے نے نال ہی رب دیاں تسبیحاں شروع کر لئیاں نے جویں مجاہدین حملہ کر انہاں کافراں تے نال ہی آواز آندی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ابابیل نالے کینکر سن رہے نے نالے کہندے ہون گے اللہ اکبر اوے ابرا کافر تو بڑا نہیں ہے اللہ اکبر اللہ بڑا ہے اللہ بڑا ہے اے ابرا کافر تو طاقتور نہیں اللہ اکبر اللہ طاقتور ہے اے ابرا کافر تیری فوج زیادہ نہیں اللہ اکبر اللہ کی فوج زیادہ ہے انج کر کے ایک لشکر آیا کینکر سن کے واپس جا رہے ہیں تے دوسرا دستہ آ رہا ہے ایک دستہ واپس جا رہے ہیں کینکر چکر واسطے دوسرا دستہ کینکر لے کے آ رہے ہیں ایک کینکر مار کے واپس جا رہے ہیں تیسرا دستہ کینکر لے کے آ رہے ہیں انہوں نے سنبھلن کا بھی موقع نہ ملیا یہ آپ بھی مر گئے جانور بھی مر گئے انہوں نے ہاتھی بھی ہلاک ہو گئے اٹھ بھی ہلاک ہو گئے حتیٰ کہ ابرا کافر دا بازو کٹ گیا اے دونوں بازو کٹ گئے پیر کٹ گئے انج کر کے جناب دوڑدیاں ڈگدیاں ڈگدیاں دور نکل گیا ایک اور علاقے اندر گیا انہوں نے پوچھا اسی انتظار کر رہے سا ابرا بیت اللہ گرا کے آئے گا نالے روئی جا رہے ہیں نالے دسی جا رہے ہیں لوگوں رب دا بیت اللہ ہے اللہ نے اپنے گھر کی حفاظت کر رہی ہے میرا کوئی فوجی بھی نہیں بچیا میرا کوئی جانور بھی نہیں بچیا جدو ساری داستان سنا چکے ہو اچانک ابابیل کے دی تلاش اندر ہے یہ دی تلاش اندر دے قریب آیا انہیں آکے دے پھر کینکریاں چھٹیاں انج کر کے ابرا زمین دے گرے
ہے انہیں کینکریاں سٹیاں کینکریاں دل تے لگیاں ایدا دل بھی ٹکڑے ٹکڑے ہو گیا جدو دل بھی ٹکڑے ٹکڑے ہو گیا اب راتا فروخت ہی تباہ و برباد ہو گیا اٹھ ہی مر گیا اللہ فرماتے نے سونے اے میرا گھر ہے بیت اللہ جو لوگ اپنے گھراں دی حفاظت کر سکتے ہیں میں رب اپنے گھر دی حفاظت کر سکنا وا جو لوگ اپنے گھر تے کسی نو حملہ نہیں کرن دیندے میں رب اپنے گھر تے بھی کسی نو حملہ نہیں کرن دیندا سونیا پتہ ہے انہاں دی کیفیت کی سی علم تارا کیفا